جی ماشاءاللہ، ہمیں جنگل کے اندر دو بھائی اور مل گئے ہیں ماشاءاللہ سے، اور خوبصورتی آپ خود ہی چیک کر سکتے ہیں۔ تو السلام علیکم سجنو، بیلیو تے مترو، کی حال چال اے؟ امید اے سارے ودھیا ہون گے او، ٹھیک ٹھاک ہون گے او۔ تے آؤ پہاڑی لوکاں نال ملدے آں۔ جی ماشاءاللہ، ہمیں جنگل کے اندر دو بھائی اور مل گئے ہیں ماشاءاللہ سے، اور خوبصورتی آپ خود ہی چیک کر سکتے ہیں۔ تو السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہے۔ یہ سامان لے کر آ رہے ہیں؟ ہاں جی، جی۔ اچھا، یہ دیکھ رہی ماشاءاللہ، راشن لے کے آ رہے ہیں گھر کے لیے۔ تو پہاڑی آپ لوگ ہیں، پہاڑی راستے ہیں، بڑے دشوار گزار، ٹھیک ہے، لینڈ سلائیڈنگ بھی ہوتی ہے، بارش بھی ہوتی ہے، تو کس طرح اپنی زندگیوں کو سروائیو کرتے ہیں؟ ابھی تو پہلے تو بس یہی راستہ تھا، پراپر یہی راستہ ہے ہمارا۔ اچھا۔ مری سے ادھر روزانہ آن جان ہے۔ اچھا۔ ابھی یہ ہے کہ روڈ بن گئی ہے، بن بھی رہی ہے۔ اچھا۔ تیار ہو گئی ہے۔ ادھر سے جو ہے نہیں، ایہہ جیہڑے گاؤں نیں اوہ تاں اتے نیں، جیہڑے روڈ ہے اتے، تھلے ایہہ پتھراں دے تہاڈے بچے سکول جاندے نیں، کس طرح جاندے نیں؟ بس ایہی راہ، ایسے راہ تے بس۔ ایسے راہ تے۔ تے زندگی کیویں گزردی پئی اے؟ ایتھے دی پہاڑی زندگی صحیح اے یا میدانی علاقے دی صحیح اے، جتھے گرمی واہوا ہوندی اے؟ نہیں، نہیں، مری دی اے بڑی جنت اے مری۔ اچھا۔ مری بڑی خوبصورت جگہ اے تے ایتھے رہن دا اسی بڑے شوقین آں جی۔ اچھا، اچھا، اچھا۔ اسی پنجاب وچ جو اے نا، اسی نہیں خوش۔ اچھا، گرمی بہت زیادہ اے؟ ہاں جی۔ اچھا۔ گرمی تے اک دن نہیں۔ تے ایتھے جیہڑا تسی کھانا کس طرح پکاندے او؟ لکڑی شکڑی یا ددھ وغیرہ the range? تے اپنے آپ نوں جدوں بہت زیادہ تہاڈے مکاناں دے اتے اگر برف جم جاوے تے اوہ فیر کس طرح تسی جیہڑا مینج کردے او؟ برف جیہڑی گھراں تے جمنی، اوہ تے صاف کر دینے اسی ٹائم۔ اچھا۔ ایہہ جیہڑیاں سلائیڈ والیاں چھتاں پئیاں۔ ہاں، سلائیڈ والیاں۔ صاف ہو جاندیاں، تھلے آ جاندیاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے جیہڑے رستے شستے ہونے، اوہ وی صاف کر دینے۔ ٹھیک اے۔ تے بقایا برف اسے طرح ہونی اوہ۔ تے ایتھوں دے لوکاں دا زیادہ رہن سہن اوہ جیہڑا کی ہیگا اے؟ رہائش۔ نہیں، نہیں، مطلب اے کہ روزگار کی ہیگا اے؟ روزگار بس ایہی مزدوری۔ مزدوری؟ ہوٹلاں دا کم اے زیادہ۔ اچھا، ہوٹلاں دا کم زیادہ اے۔ جی، جی۔ میں سنیا کہ ایتھے زیادہ ہوٹلاں دا کم اے تے زیادہ لوک آرمی چ وی نیں تے زیادہ لوک جیہڑے اوہ باہر وی گئے ہوئے نیں۔ جی، جی، باہر وی بہت گئے نیں، محکمے چ بہت زیادہ نیں، سرکاری بندے وی زیادہ نیں۔ اچھا، سرکاری۔ جس طرح دا بندہ ہوندا، اس طرح دا اس کو کم ملدا اے۔ کیونکہ ایتھے کھیتی باڑی تاں ہے نہیں۔ ہاں۔ کھیتی باڑی۔ کیونکہ ایتھے جیویں گندم اگا لو، گنے دی فصل۔ پرانے لوک ہے سن تاں ہے سی، ہن بس سب کم بازاری ہو گیا۔ بازاری ہو گیا۔ ہاں۔ نہیں، اگر ایتھے تاں کھیت ہے نہیں، اگر اوہ کس طرح کردے سی کھیتی باڑی؟ کھیتی باڑی بس بیل ہوندے سن۔ جانوراں نال ہل لینے سی۔ اچھا۔ نہیں، ہے تے سارے پاسے پتھر نیں، اگر کتے زمین کچھ ٹھیک وی ہیگی اے۔ جیہڑے گھراں کول زمین اے، اوہ سدھی ہونی اے۔ اچھا۔ اچھا، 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 اچھا۔ اچھا، تسی میرے ناظرین نوں، دیکھن والے نوں ایہہ دسو کہ اوہ بہت زیادہ بلندی اے، ٹھیک اے نا؟ اوہ بہت زیادہ اونچائی ہیگی۔ اوہ اوتھے دیکھو، اوتھے ایہہ آئے نیں سودا لے کے تھلے، تے ہالے ایہناں نے ہور تھلے جانا اے۔ اوہ اتوں لے کے تے تھلے تیکر کنی گہرائی ہیگی آ، جیہڑے بہت زیادہ نیچے گھر نیں؟ تقریباً کئی ہزار فٹ اے۔ کئی ہزار فٹ اے؟ یاد نہیں اے، لیکن بہت ہائٹ اے۔ اچھا، اج کل وی ایتھے پکھا چلان دی نہیں ضرورت، کیونکہ میں ہوٹل چ ستا ہیگا، اوتھے پکھا چلان دی نہیں ضرورت ہیگی۔ تے ایتھے گرمی ہوندی اے تھلے گاؤں دے وچ یا نہیں؟ جی، گرمی ہوندی اے، اگر دھوپ ہووے، موسم خراب نہ ہووے تاں گرمی ہوندی اے، فیر پکھا چلدا اے۔ اچھا، فیر پکھا چلدا اے۔ ہاں جی۔ اتے نہیں پکھا چلدا؟ اتے مری وی اوپن جگہ اے، ٹھنڈی اے، ٹھنڈی جگہ اے نا۔ اچھا، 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 اچھا۔ یعنی کہ اک مری تے دو ماحول، ایویں؟ ہاں جی، بالکل۔ اچھا، اچھا۔ نہیں، واقعی ماشاءاللہ، ایہہ جیہڑے تہاڈے درخت نیں، ایہہ درخت کاہدے نیں، ایہہ وی سانوں دسنا دیکھن والے نے، تے ایہناں دی زندگی کنی کنی اے، اک اک درخت دی کنے کنے سال زندگی اے؟ اس دی 100 سال وی اے، 150 سال وی اے۔ اچھا، میں سنیا ایہناں دی 5-5 سال تیکر وی اے۔ یہ جو درخت ہیں، یہ ہوں گے 20-25 سال کے ہوں گے، یہ اس طرح کے۔ 25 سال کے؟ ہاں جی۔ ایہہ چیڑ دے نیں؟ یہ چیڑ دے نیں، چیڑ۔ اچھا۔ یہ بین نہیں ہے، یہ دیار بھی نہیں ہے۔ اچھا، دیار وی نہیں اے۔ تے ایہہ دیکھو جی، میں تہانوں ایتھے بالنے چ وی استعمال ہونی تے چھتاں چ وی استعمال۔ مری دے رہن والے دا ایتھے تہانوں انٹرویو کروایا ہیگا بھائی ہوناں دا کہ ایہہ کس طرح اپنی زندگی سروائیو کردے نیں۔ تے ایہہ سودا لے کے آ رہے سی، ذرا ایہناں نوں ریسٹ وی مل گیا، کیونکہ ایتھے سارے کم کاج تے نکل جاندے نیں۔ مری دی ایہہ شان ہے کہ بس ایتھے صبح نوں نکلدے تے شام نوں آندے نیں، بس فیملیاں ایہناں دیاں گھر دے وچ، تے آپ شام نوں جیہڑا اپنا روزگار کما کے، محنت مزدوری کر کے ایس ٹائم گھراں نوں آندے نیں ماشاءاللہ۔ تے مری ماشاءاللہ بہت ہیگا، پہاڑی علاقے جنے وی ماشاءاللہ بہت زیادہ خوبصورت نیں۔ تے ایتھوں دے جیہڑے درخت نیں تے اوہی ایتھے دی جیہڑی ماشاءاللہ شان ہیگی آ۔ بہت شکریہ سر تہاڈے ٹائم then دا۔ Thank you so much. تے تسی اپنا وی تے ساڈا وی خیال رکھیے گا۔ بہت ساریاں دعاواں تہاڈی اپنی فیملی واسطے وی، ساڈے واسطے، ساڈے دیکھن چاہون آلیاں۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔